بندہ، ڈکیتیاں ہی بڑیاں ہوندیاں ہن، پتہ نہیں یار میرے نال کی بنسی۔ 2 منٹ ساہ کڈھینے آں تے فیر چلدے آں یار، اتھے تاں ڈکیتیاں ہی بڑیاں ہوندیاں ہن۔ ہاں، تے اللہ وارث ہے۔ پیسے بڑے لائی جانا تے اللہ ہی خیر کرے، اتھے منگا بدمعاش ہی رہندا، بڑا اوہدا ناں سنیندا تے اللہ ہی خیر کریسی۔ منگا بدمعاش۔ دیر دے بیٹھے ہیں، اتھے کوئی شکار نہیں لگ رہیا، لگدا شکار سب مر گیا ہے۔ پتہ کر، کوئی شکار آ رہیا تو مینوں فوراً دس۔ ٹھیک ہو۔ جا۔ منگا بدمعاش۔ بدمعاش دا ناں ہے۔ اتھے میرے ڈر توں کوئی میری جاگیر وچ بندہ نہیں آ رہیا، نہ کوئی شکار نظر آ رہیا۔ لگدا میتھوں سارے ڈر گئے۔ مینوں لگدا ہک شکار آندا پیا۔ ہنے جا کے منگا بدمعاش نوں جا کے دسینا۔ اے اج اتھوں بچ کے نہیں جاندا۔ منگا بدمعاش۔ ہک میں جنگل وچوں شکار ویکھ کے آیا، او آندا پیا، اوہدے کول ہک شاپر ہی ہے۔ اچھا، لگدا ہے اج کوئی شکار پھس گیا ہے۔ ہاں جی۔ چلو، چلو۔ ہن لٹیے۔ آ جاؤ۔ چلو۔ منگا بدمعاش۔ منگا بدمعاش۔ او، ایہہ تاں لگدا منگا بدمعاش ہے، ایہدا تاں میں نام ہی سنیا ہویا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ منگا بدمعاش۔ شکار نظر آیا، کدھر گیا؟ جلدی ہن ٹرائی کر، ہن ڈھونڈ، میرے حوالے کر۔ اچھا جی۔ استاد جی، او بیٹھے نے لگدا۔ چل ہن پھڑیے۔ پھڑیے۔ او لگدا انہاں مینوں ویکھ لیا، اج میں نہیں بچدا۔ میرے کول تاں پیسے ہی، انہاں تاں مینوں مارنا ہی ہے، نساں اتھوں۔ لگدا اس نے ویکھ لیا تاں نسیا جاندا۔ ہاں جی، پھڑ، پھڑ۔ چلیے۔ منگا بدمعاش۔ میرے کول تلاشی لو۔ اے استاد جی شاپر پھڑو۔ اے استاد جی پیسے تے موبائل۔ یار میں شادی تے جاؤں گا تے پیسے ہی ہن، ویلاں شیلاں ہی دینیاں ہوندیاں، نیندر ہی پاونی ہے تے راہ جنگل ہی پوندا ہے، ڈاکو وی بہوں ہوندے ہن۔ چلو اللہ خیر کریسی۔ پتہ نہیں ہن کی بنسی، اللہ خیر کرے۔ ہیں۔ اوئے، اج جنگل دا ہور راؤنڈ لینے آں، کوئی نواں شکار نہ آیا ودا ہووے۔ چلو۔ چل۔ لگدا تاں ڈاکو پیا ہے، اللہ خیر کریسی۔ اے لگدا نواں شکار آندا پیا۔ اتھے لک وینے آں، جیہڑا اتھوں لنگھیا نپ لیساں۔ چلو۔ ٹھیک ہے۔ منگا بدمعاش۔ منگا بدمعاش۔ میرے کول پیسے نہیں۔ منگا بدمعاش۔ بھائی جان، کیوں روندے بیٹھے ہو؟ یار، منگا بدمعاش نے مینوں لٹیا، میرے کول پیسے آ، مار کٹ۔ یار، میں وی شادی تے جا رہا ہوں، انہاں نے وی لٹیا۔ اس طرح کردے ہیں، اوہدا جیہڑا نکا چھوہر ہے نا، اوہنوں اغوا کردے ہیں تے فیر اوہ سارا ثبوت دیوے گا سانوں۔ ٹھیک ہے جی، میں دوائی لون جاؤں، ممی دی تے مینوں لٹ لیا۔ اسی سارے حساب لا لینے آں، نہ روو جی، چپ کرو۔ چلو۔ تسی میرا ساتھ دیسو جی؟ بالکل جی ساتھ۔ چلو۔ ہاں جی استاد۔ جا فوراً، کوئی ہور نواں شکار ہے۔ منگا بدمعاش۔ او منگے بدمعاش دا پتر جاندا پیا ہے، اج اینوں اغوا کر لئیے۔ چلو جی۔ چلو جی۔ چلو۔ اج تے کوئی شکار ہی نہیں نظر آندا پیا۔ ہاں، ہوندا پیا شکار تے آ جا۔ چل۔ بے ہوش ہو گیا، اینوں لے چلو۔ چلو۔ چلو، چلو۔ کمی دا نکلیا ہویا، او ایس ویلے تائیں غائب ہے، آیا نہیں۔ او پتہ نہیں یار کدے چلا گیا یار، آیا ہی نہیں ایس ٹائم تائیں۔ اج منگا بدمعاش نوں کال کرینے آں۔ جی ہاں جی۔ بڑا لٹیا بندیاں نوں۔ انجے گل ہے۔ پیسے ویہنے آں، سانوں کیوں نہیں پیسے دیندا؟ کرو جی۔ ہیلو، منگا بولدا پیا؟ ہاں، میں منگا بدمعاش بول رہیا۔ تیرا پتر ساڈے کول اے، اسی اغوا کر کے لے آئے آں۔ اچھا، میرا پتر اغوا کر لیا نے؟ یار، مینوں دسو میں کتھے آواں؟ منگا بدمعاش، جنا توں عوام کول پیسے لٹن، سارے لے کے آ تے اپنے پتر نوں لے کے جا۔ اوئے، میں جتنے پیسے لٹے ہون، میں سارے لے کے آنا، میرے پتر نوں چھڈ دیو، میں کتھے آواں؟ جنگل دے باہر جیہڑا کھٹی دا بوٹا پوندا ہے چھوٹا، اوہدے تھلے پیسے رکھ دے تے پیسے چک تے تیرے پتر نوں چھڈ داں گے اسی۔ ٹھیک ہے، میں کھٹی دے بوٹے تھلے میں نا شاپر رکھ کے پیسے آلا، میں چلا جاواں گا، تساں میرے پتر نوں چھڈ دیو۔ منگا بدمعاش۔ منگا بدمعاش۔ توں ایہدا خیال کر، میں پیسے چک کے لیاواں۔ او رکھ گیا ہونا، مینوں امید ہے۔ ٹھیک ہے۔ پتہ نہیں کتھے رکھ گیا ہونا پیسے۔ پیسے مل گئے، اوہنوں کال کراں، چھڈ دے مینوں۔ السلام علیکم بھائیا، اوہنوں چھوڑ دے، پیسے مینوں مل گئے۔ اللہ حافظ۔ ٹھیک ہے جی، پیسے مل گئے نے، میں چھڈ کے تے چلاں۔ لگدا میں ڈاکو۔ لگدا پتہ نہیں میرے پتر نوں انہاں چھوڑیا یا نہیں چھوڑیا، پتہ نہیں کے ماجرا بنیا کھلوتا۔ او میرا پتر آ گیا۔ تے ابا۔ آ میرا پتر آ گیا۔ ابا، میں بڑا آ میرے اللہ، تیرا شکر ہے، اج مینوں احساس ہویا، جیہڑے میں لٹ دا مال لٹیندا رہیا، اج میری قیمتی چیز میرا پتر اغوا ہویا تے میں واپسی سارا مینوں مال دیون۔ اج توں بعد میں اللہ تیرے اگوں میں تو معافی منگدا، اج توں بعد میں لٹن والا کم نہ کریساں۔ مینوں احساس ہو گیا۔